حسنو حسین دے نانے دی نہیں ملدی مثال نبی جی دے گرانے دی نہیں ملدی مثال نبی جی دے گرانے دی نہیں ملدی مثال رب نے حسن دا شان بدایا رب نے حسن دا شان بدایا حسین نے اعلیٰ رتبہ پایا لالا توجہ کرنا دا رب نے حسن دا شان بدایا حسین نے اعلیٰ رتبہ پایا حسین نے اعلیٰ رتبہ پایا کربل چ سر کٹانے دی نہیں ملدی مثال